الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا قابل صد احترام مڑی بزرگو شمس الرحمان لالا شاہ صاحب دیگر احباب و رفقا جنہ کافی دیر تک بیٹھ کے صدیق صاحب دی نصیحت اموز گلاں سنیاں جڑیاں اساں ساریاں واسطے مشعل راہن افسوس نالے گل آختاں کہ صدیق صاحب دی گل سننا واسطے لوگ دورو دورو آندے بھی ہیں تے انہاں دور دور کھڑدے بھی ہیں ان دی ایک بڑی مشفقانہ سونی گل البتہ کدی کدی دیکھو چھری چانی پہندی ہے اس سرجن کو جس کو چھری نال کپڑن دی ضرورت ہوندی ہے انسان دے پراسٹریٹ ہو گئے اس دی آندر نال دوی زائد آندر آ گئی تو اون اے جنا چھری کہن سی کدی چھری کسائی کہن کے لنگ مارا یا ڈاکو تے اے جرم ہے تے مربی تے مشفق اے اٹھ کے چھری نال او زائد مواد کو کٹے تے اسی اس کو 20 تے 40 تے 100 تے 1,00,000 روپے بھی دینے ہاں نال اس کا شکریہ بھی ادا کر دیاں اس تنقید کو آپا واسطے نصیحت ابو سمجھو تے تو لوگاں دا بہت بڑا ٹائم قیدا گیا او میں بار بار انہاں گلنگ دراواں مناسب نہیں تے بڑے بڑے پراؤ اسی پیو دی جائی تے اس سنڈلی گل کی تھی اے نوجوان کستی قرب جوار والی انہاں لوکاں ہمیشہ استی سخت گل بھی سنی ہے اور استی خدمت بھی کیتی ہے تے میں کس گل تا خدا دا میں شکر ادا کرنا اے جڑے بہتر ہیں انہیں بچ مرے اکثر شاگرد ہیں جڑا ملک کو قرآن پاک یاد کیتے ناظرہ پڑھے ہے تے میں کو گل بھی نہیں بول دی کہ پہلی دفعہ میں قرآن سنایا منڈی دی مسیتی پہ تے من نال ملوک استاد بڑی محبت کردہ کرے خدا اس کو غریب کی رحمت کرے اس کا کوئی کاری کھل نہ سکتا تو مری بڑی وہ مرد شفقت کرے پہلی دفعہ جی قرآن میں سنایا قرآن مرا بکیا تو مرا دادا چیخ چیخ کے رویا اے خدایا مرا پوترا تو میں پیچھے قرآن سننا آج الحمدللہ آج تے پوترے قرآن سنانن تو مری پیو آخری وقت رو کے مانسے رہ گیا او دا جی تسی کر جل دیو آج مرے پوتری علی دا ختم ہے تو میں جلتا علی دی ختمہ تا تو اس دفعہ پھر فخر دی گل جے لوگ مرے پیو محمد یوسف رحمہ اللہ دی قبر تے گئی دیکھیا اسی دو انٹائیو تلقین ہوں دیئے تو میں خدا دا شکر کی ادا نہ کرا مک پیو دی غسلہ واسطے کسا کو نہیں آخلاں پیا مک پیو دی قدم گننا واسطے کسا کو نہیں آخلاں پیا مک پیو دا جنازہ پڑا واسطے کسا ملالک نہیں آخلاں پیا تلقین واسطے مک کسا میند نہیں کرنی پی یہ جے کو جڑے بھی کر دیا سی یہ اڑی مہنتا سی تو اڑی درجات بھی لکھی گئی دیا سی اعمال بھی لکھی گئی دیا سی ہون دعا کرو یا اللہ اسا اتفاق اتحاد دی دعا اجتماعی شاہ سب کرسن میں صرف تے مڑے اسی خصوصی دعا کرو ایک بہت بڑی ذمہ داری مڑے صحت رکھڑی ہے خدا اس ذمہ داری مگ پوری کرنے دی توفیق دے وے تے مڑے پراؤ تے پاتریوں تے پترو میں تو سن سوا تے اپنی کون سوا چل نہ آکتا تے قدم قدم تا تسی لوگ مرد شفقت کرسو تے خدا مڑی مدد کرسی اور شاہ سب دا اپیل ہے کہ آ کر دعا کریں۔